محبت رکھیں دے اللہ فرمائے دے وجہ میرے نبی کو آزماؤ نبی مال دے اولاد دی خاطر محبت نہیں رکھیں دا نبی دے دل وچ اللہ دی محبت ہوتی ہے فرمایا فرشتے آدھر اللہ اے ابراہیم کو دی میرا دوست ہے کو خلیل بڑھائی یہ تو تیری عبادت ہی واسطے کریں دے جو تائیں کو مال دیتے اولاد دیتی ہے سب کچھ دیتی این واسطے تیری عبادت کریں دے اللہ کو میرے نبی دے دل میں مال دی محبت اولاد دی محبت اتنا نہیں ہوندی جتنا محبت میں اللہ دی ہوندی ہے ولی دے دل دے وچ ایک سچے تے پکے مومن دے دل دے اندر اتنا مال دنیا دی محبت نہیں ہوندی جتنا محبت اللہ دی ایمان والے دے دل دے اندر ہوندی ہے فرمایا اتنا محبت ایمان والے دے دل دے اندر ہوئے اذان جو ملے دکان چھوڑ دے اتنا دکان نال محبت نہ ہوئے جو دکان نہ چھوڑ سکے